حنفی شافی مالکی حنبلی تے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے آئیے جڑا بندہ قرآن پڑھ دے حدیث سنیے میرے پیغمبر دا ایک صحابی ہے قرآن پڑھن واسطے آیا ہے قرآن سکھن واسطے آیا ہے جڑا بندہ قرآن دی تلاوت کر دے آؤ نہ ایک بندہ ہے وہ نفلاں چ منگ دے دوجا بندہ ہے جڑا دعا چ منگ دے جڑا دعا کر رہا ہے انہوں بھی اللہ نے دینا ہے جڑا نفلاں چ منگ دے انہوں بھی رب نے دینا ہے آقا فرماندے نے ایک بندہ منگدا نہیں وہ قرآن دی تلاوت ہی کری جاندا ہے اتوں آواز آوندی ہے جڑا دعا چ منگ دے انہوں بھی دیاں گا جڑا نفلاں چ منگ دے انہوں بھی دیاں گا لیکن تو منگدا نہیں تو میرا قرآن پڑھی جا رہے ہیں اللہ فرماندے نے تو قرآن پڑھی جا تینوں میں بغیر منگن تو عطا کری جاواں گا نبی علیہ السلام دا ایک صحابیہ کہنے لگا اللہ رسول میرا چھوٹا بھائی جڑا ہے نا بس وہ قرآن ہی پڑھی جاندا ہے انہوں کو وہ سو قرآن پڑھے لیکن میرے نہ کام بھی کرے نا تو آپ نے کی فرمایا تیرا بھائی گھر چ قرآن پڑھدا ہے او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہا ہے ہن اسی قرآن تو انہیں پیچھے ہٹ گئے ہیں اگر میں معذرت نہ پورے مجمع سوال کراں بھی روز کیڑا بندہ ہے جڑا قرآن پڑھدا ہے تو گچیدہ ایک بندہ ہی ہوئے گا یا دو بندے ہوں تے جے میں کہاں بھی کیڑا بندہ ہے جڑا فیس بک ویندا ہے بول دے او یارا جیڑی انگل تیری فیس بک تے چل دی ہے اگر ایک قرآن دیا 17 تے چلے تے کمال نہ ہو جائے او بولو دے صحیح یار الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم قیامت دا دن ہوئے گا زبان تے مور لگ جانی ہے اینا انگلہ نے بول بول کے دسنا ہے تو اینا نہ کی کردہ رہے ہیں تیرے جسم دے پیر بھی دسن گے تو مسیت والا آیا سکے نہیں ہتھاں نے بول بول کے کہنا کیڑے کیڑے گناہ کردہ رہے ہیں زبان بولنا بند ہو جائے گی تیرے جسم دے عذاب بولن گے اس واسطے قرآن نو اپنا دستور بنا لو میریو ماں بہنوں قرآن پڑھیا کرو جڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھ دا ہے انہوں 10 نیکیاں مل دیاں نے تے جے تو رکوع ایک روز دا پڑھے کنے حرف ہوندے نے تے کنیاں نیکیاں نامہ اعمال چ لکھیاں جاندیاں نے بول دے نہیں ایک حرفوں دہ نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں ویخ تینوں نے کھل دیاں مولا نے تیری قسمت چنگی بنائی چٹھی آسمانو سرور احمد نو آئی الف تے لام میم حرف 3 نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے سانو اے دسیا کملی والے امین نے نیکیاں تی لکھ دا دفتر الہیہ کان کھول کے سن لے میری یہ پینانی صدا اس جہانی اتے بیٹھ نہیں رہنا نی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ پانا نی شاید موت اج کل سر اتے آئی چٹھی آسمانو سرور احمد نو آئی قرآن پاک دی تلاوت کرو قرآن بچیاں نو پڑھاؤ قرآن دا ماحول گھر دے اندر پیدا کرو قرآن نہ محبت کرو آقا فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے میں اپنے رب نہ ڈائریکٹ گلاں کراں او اللہ دے قرآن دی تلاوت کرے وہ اپنے رب نہ ڈائریکٹ ہی گلاں کری جا رہے ہیں
آخری واقعہ سنو صحیح بخاری دے حضرت عبداللہ بن عباس کہہ دو رضی اللہ تعالی عنہ انہاں دی عمر سی 6 سال تے آندے نے میرا دل کردا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں عمر کنی ہے شوق کڈا وڈا شوق ویکھو تے عمر ویکھو تے ساڈے بچیاں نوں اے عمر چ نماز بھی نہیں ہوندی تے آندے نے میرا نا دا نہیں سی لگدا نبی علیہ السلام تہجد دی نماز گھر پڑھدے سن تے گھر تے میں اس ٹائم تے جا نہیں ہے سکدا تے آندے نے ویندے نا میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی تے میں خالہ جی جدوں خالو جی گھر آئے نا تے مینوں بھی دسیا جی نبی علیہ السلام دی واری آ گئی حضرت میمونہ دے گھر تشریف لے آئے عبداللہ بن عباس فرماتے نے میں بھی آ گیا میں بچہ ہوں چھوٹا جی نبی علیہ السلام بھی سو گئے میں بھی لیٹ گیا لیکن مینوں نیند نہ آئے میں کیا نماز تہجد آبدی رات ہوئی نا تے نبی علیہ السلام اٹھے ایک لوٹے دے اندر پانی پایا وضو کیتا ہے مسواک کیتی ہے آپ نے 2 نفل نیتے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں آپ دا قیام ویکھ رہے ہاں آپ دا سجود ویکھ رہے ہاں اللہ اکبر قیام کی ڈالم ہے رکوع کی ڈالم ہے سجود کی ڈالم ہے میں 2 نفل پڑھ دیاں ویکھیا آپ 2 نفل پڑھ کے لیٹ گئے پھر تھوڑی دیر بعد اٹھے پھر اوویں لوٹے چ پانی پایا مسواک کیتی ہے وضو کیتا ہے آندے نے 2 نفل نیتے تے میں بھی اٹھ کے وضو کر کے آپ دے کھبے پاسے کھلو گیا تے نبی علیہ السلام نے نا ایتھوں کان تو منوں پھڑیا تے اپنی بیک سائڈ تو سجے پاسے کیتا تے قیام کڈا کو لمحہ سی پتہ جی پہلی رکعت جو سورہ بقرہ پڑھی یہ تھے ان پہلے دن حافظ کاری کو 1.5 پارہ پڑھے تو بابے مگر چڑھ جاتے تے قاری صاحب تو ہی تے ہو ویلے تے بندہ پوچھے بابا تو نہیں ویلا تو تے ہی کام کرنا یا بچیاں نے سکولے چھڈیا تے لائے تے یا کو سودا سودا اون جاندے نے بابا ویلا کام ساری بابے کو کراندے اسی پارا سوا پارا سننا ساڑھے واسطے آزاد سورہ بقرہ 2.5 پاریاں دیئے گال بن تے دوجی رکعت آپ نے پھر نا سورہ آل عمران پڑھی اے بقرہ تو اگر سورہ نساء پڑھی نساء تو بعد پھر آل عمران پڑھی حضرت عبداللہ بن عباس فرماتے نے 2 رکعتاں دا قیام ہے میں آپ دے نال کھڑا رہا آپ پھر لیٹ گئے وہ جڑا لوٹا ہی نا پانی والا جڑا بار بار پڑھنا میں لوٹا بھر کے اوتھے رکھ چھڑیا میں بار بار اللہ رسول نوں بھرنا پیندا جدوں نبی علیہ السلام تیجی دفعہ اٹھے ویکھیا لوٹا بھریا میمونہ لوٹا تو بھریا اللہ رسول میں نہیں بھریا بچے نے بھریا او شدرے والے لوٹا ہی کام کر گئے نبی علیہ السلام نے ہاتھ چکے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے کمال نہیں یار پھر عبداللہ بن عباس نبی نے دعا کی تھی 12 سال دی عمر چ مفسر قرآن بنا 12 سال حضرت عمر دے دور چ نا مشیر خاص سن عبداللہ بن عباس بڑے بڑے اکابر جڑے وڈے صحابہ سن نا حضرت خالد بن ولید ورگے اکابر بڑھے صحابہ کہنے لگے عمر آیا کی کیتے یار آج چھوٹے جے بچے نو ایڈا وڈا ہوتا دے چھڑی حضرت عمر فرمان لگے جنو جنو اعتراض آجو سارے مسجد نبوی سارے کٹھے ہوئے حضرت عمر فرماتے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا یہ سورت دی تفسیر بیان کرو کی ہن کوئی کچھ کردا ہے کوئی کچھ تفسیر کردا ہے اینڈ تے کیا عبداللہ بن عباس تو بیان کر رہی عبداللہ بن عباس نے 2 لفظاں کی تفسیر بیان کی تھی فرمان لگے سورت میرے محمد دی موت دا سنیا لے کے آئی صلی اللہ علیہ وسلم تے جڑے کابر صحابہ گلاں کر وچوں صحابہ کو اٹھ پے کہنے لگے جی اپنے الفاظ ہی واپس لینے ہاں ساڈا ایک مطالبہ بھی ہے کہ اس مسجد دے اندر نا مسجد نبوی ایک یونیورسٹی قائم کیتی جائے جدے اندر قرآن دی تفسیر پڑھائی جائے تے قرآن دی تفسیر پڑھان واسطے 12 سال دا لڑکا عبداللہ بن عباس ہوئے گا ای چٹیاں داڑیاں لے صحابی دے کو قرآن دی تفسیر پڑھان ان اللہ یرفع بہذا الکتاب اقوام اے قرآن دی وجہ تو ویکھو کنی عزت ملی ہے
اپنے بچیاں نو قرآن پڑھاؤ قرآن یار میں جٹاں دا بال ہاں تے اج میرے کو قرآن نہ ہوندا توہاں ایتھے 1.5-2 گھنٹے میرا انتظار کرنا سی ہاں قرآن نہ ہوندا میں بھی کتے کٹیاں نو پٹھے ہی پانے سے بول دے نہیں اور کی کام ہوندا ہے یا مجھا چار لو یا کو کنک بیج لو تے اج قرآن کول ہے قرآن سینے چے تے کو لوگ انتظار کر رہے ہیں کوئی کتے کہہ رہے حافظ صاحب ادھر آؤ چاہ پیو کئی دفعہ میں تقریر کر کے فارغ ہونا بڑھے بابے منو ہی چومی جاندے یہ قرآن دی برکت ہے یہ قرآن دی برکت ہے نبی علیہ السلام کو ایک قافلہ آیا انہیں اسلام قبول کی آقا فرمانے لگا قرآن ہوندا جی ساری چپ ہو گئے ایک 7 سال دا بچہ ہے عمر بن سلمہ اگے آئے 7 سال عمر ہے کہنے لگا اللہ رسول منو قرآن ہوندا جی فرمایا تینوں کیویں یاد کیتا ہی آندا جی ساڈا اوتھے نا گھر ہے اور فلانے رات تے اوتھے قافلے لنگھ دے سن تے اوتھے پڑاؤ ڈال دے نالے میں قافلے والے دی خدمت کرنا سا تے او قرآن پڑھ دے سن میں سن کے یاد کر لیا کنا کو ذہین بچہ ہوئے گا فرمایا تو آج تو بعد انہاں دا امام ہے یہ سارے تیرے مقتدی نے 7 سال تے بچے نو مسلح تے کس چیز نے کھلا رہا قرآن نے ہونے جماعت کرامدہ ہے پیچھے سے آنے اس تو پیچھے بچے اس تو پیچھے بیویاں تے جدوں اے سجدے جاندہ ہے دے پیچھو چتر ننگے ہو جاندے بیویاں نے مطالبہ کیتا امام دے چتر دے کجو پھر انہوں ایک لمحہ جبہ نہیں جڑا ہوندہ وہ بنوا کے دیتا گیا تے بڑا راضی ہویا 7 سال دا بچہ ہن وکھاندا پھر لوکاں نوں ویکھو جی مینوں جبہ بنا کے دیتا ہے لیکن 7 سال دے بچے نو کنے عظمت دیتی ہے بولو بولو ایک تفسیر کبیر چ بھی واقعہ لکھیا امام رازی نے سند دی بالکل حسن ہے حضرت عیسیٰ علیہ السلام قبرستان چو گزر رہے ہیں ایک قبر چو آگے شولے مار رہی اللہ میری آنکھنے ہمیں دی آگے نہیں رہے فرمایا واپس آؤ گے دساں گا واپسی آئے قبر دی نار گلزار بن گئی اللہ نار کیوں گلزار کیوں فرمایا عیسیٰ یہ نہیں میں دسنا نار کیوں یہ دے گناہاں نو میں نہ کجاں دے کون کجے پردے میں نہ پاواں دے کون پائے فرمایا دسنا نار نو گلزار کیوں بنایا یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے اس بچے نے پہلے دن بسم اللہ پڑھی ہے یہ دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے تو جب بچہ بسم اللہ پڑھے پہ دی قبر ٹھنڈی ہو جائے بچہ حافظ قرآن بن جائے بول دے صحیح ترغیب و ترہیب اٹھائیے علامہ البانی دی قیامت دے دن حافظ قرآن اپنے خاندان دے جنہ تے جہنم واجب ہوئے گی 10 بندے جنت چلے کے جائے گا نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ باد عظمت قرآن زندہ باد اس واسطے مرکز دا کی نا ہے ہاں جامع مسجد بلال میں پوچھنا وا فلک دے تارے آنو لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو چمک چمک کے رات دی بڑے زینت جوک جوک کے تھلے کی چاک دے ہو منو اگو فلک دے تارے آ کیا ساڑی واہ نہ کوئی پیش جام دیئے چھاڑ کے فلک جامع مسجد بلال چاہ بئیے جتو آواز قرآن دی آم دی اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو سارے انو قرآن نہ محبت کرن دی توفیق عطا فرمائے قرآن کسرت نہ پڑے فرمایا شہید ہو ہاں جی فرمایا شہید قرآن سے اپنا فتحیم ہوتے ہیں اوپر باجیاں نے کار یار صدیق تیاری ساڑی ازلا تو اے یاری یہ فرمائش ہے یہ بھی ہے شیر سناؤ ہون میں نا اصل چھ پہلی تقریر میں کیتی ہے اپنا وہ کتھے یار سویا اصل دوجی میں کر کے آئیں ڈس کے تیجی ہونے تھے کیتی ہے تے ہون میری نا بس بس ہو گئی انشاءاللہ یہ پتر تو پہلو کیوں نہیں پہے دیتے 500 کار یار صدیق تیاری ساڑی ازلا تو اے یاری ہجرت دی منزل باری ساڑی ازلا تو اے یاری میری حاضر آقا جانے
जिंद जान करां कुर्बाने मेरे वस विच नहीं इनकारी साडी अज़ला तो यारी मेरे पैगंबर पैदल चले तलियां फट गईयां पैर सुज गए अबू बकर दियां निगाहां पईयां ते अखां चों आंसू आ गए की आंदे ने क्यों सुज गए पैर ने तेरे हैन किस लई कंधे मेरे तेरी बन जावां असवारी साडी अज़ला तो यारी ते गल बड़ी बाकमाल अल्लाहु अकबर तेरा पार सिद्दीक उठावे तेनू कोई तकलीफ न आवे 3 मील दी चढ़सा चाड़ी साडी अज़ला तो यारी जरा ठहर वंज सरकारे पहले साफ करे सागारे मिनू जान जनाब दी प्यारी साडी अज़ला तो यारी डंग खावे जहर पुचावे पर ना पैर सुराख तो चावे क्यों है नींद हुजूर ते तारी साडी अज़ला तो यारी काला नाग डंग मारदा आंसू चेहरा मुस्तफा दे डिगदे ने अखां खोलियां यार की होया ही सोनिया महबूबा काले नाग ने डंग मारिया ते सिद्दीक की आंदे ने हर मुश्किल सिर ते चासा मैं लगियां तोड़ निवास लानियां सौखियां ने निभानियां बोलो दे सही अगर लान दा तरीका सीखना ही ते अबू बकर को सीख निभान दा तरीका सीखना ही ते सिद्दीक कोलों सीख अल्लाह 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 वेख लै अज भी इकट्ठे ही सुते ने पूरी जिंदगी सिद्दीक नाल रहा अल्लाह सफर च नाल हजर च नाल बदर च नाल ओह च नाल खैबर च नाल हुनैन च नाल आ नजरा गौर कर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल कबर च भी नाल है ते जदों कबरां फटन गियां उदों हौज़े कौसर ते भी नबी दे नाल होएगा जन्नत च भी नबी दे नाल होएगा हर मुश्किल सिर ते चासा मैं लगियां तोड़ निवासा मैं सदके लख लख वारी साडी अज़ला तो यारी पसरूरी करे प्याने पिया दसदा खुद कुराने सिद्दीक दी कार गुजारी साडी अज़ला तो यारी मेरे पैगंबर दे सहाबा कद अफलाहल मुमिनून अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशियून वल्लज़ीना हुम अनिल लग़वी मुरिज़ून वल्लज़ीना हुम लिज़्ज़काति फाइलून वल्लज़ीना हुम लिफ़ुरूजिहिम हाफ़िज़ून इल्ला अला अज़वाजिहिम औ मा मलकत ऐमानुहुम फ़इन्नहुम गैरु मलूमीन फमन इब्तगा वराअ ज़ालिका फ़उलाइका हुमुल आदून वल्लज़ीना हुम लिअमानातिहिम व अहदिहिम राऊन वल्लज़ीना हुम अला सलावातिहिम युहाफ़िज़ून उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फ़िरदौस हुम फ़ीहा खालिदून अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए व आखिर की है असनाद देनी है।